توں تے آیا سیں لال خریدنے نوں، ایتھوں لے کے چلیا ایں کچ میاں، مچ بال کے نکرے ہو بیٹھے۔ مر گیا اے جنہاں دا مچ میاں۔ او دانا ہو کے دانا توں چگن لگو، سیانے آکھدے نیں بچ بچ میاں، اگوں بیلیا جیویں برات تیری۔ قصور مند نے دسیا اے سچ میاں۔ ویکھاں کل کی سیں تے اج کی ایں، اس گل نوں رکھ دھیان اندر۔ او جتھے شاہ وجود دا تخت دھردا، الو بولنے اس مکان اندر۔ تے جسم دی گل کردے نیں سرکار، بندے دے جسم دی۔ سرکار لکھدے نیں، او سودے حسن والے جتھے تلدے نی، کھڈاں پینیاں اس دکان اندر۔ قصور مند کیوں آکڑاں کریں ایویں، ہو سدا رہنا نہیں اس جہان اندر۔ قصور مندا کیوں آکڑاں کرے ایویں، سدا رہنا نہیں اس جہان اندر۔ تے اپنے آپ تائیں چنگا سمجھنا اے، اپنے آپ تائیں او چنگا سمجھنا اے، کوئی ہور نہیں تیرے دھیان اندر۔ اوس لیکھے تے نہیں اعتبار تیرا، جو قرآن والی داستان اندر۔ ماشاءاللہ۔ او رہندا رب تینوں اودوں یاد نائیں، پھریں خودی دے جدوں میدان اندر۔ او رہنا میں نہ توں قصور مندا، ہو تے ڈیرے دوواں دے گورستان اندر۔ غصے نال اے سسی نوں ماں کہندی، آپ نال پردیسیاں لائیاں نی، ہن کیوں کریں پئی وین شدین ہوئی، لٹاں کھول کے گل وچ پائیاں نی۔ کیہڑے ہوتاں دا لے نام روویں، جیہڑے کر گئے بے وفائیاں نی۔ کی پردیسیاں دا نیوں قصور مندا، ہو جاندے وطن نوں گھت جدائیاں نی۔ تے ماں تے دھی کہندی اے، او مائے او کی یار دی سار جانن۔ ہیں؟ مائے او کی یار دی سار جانن، جنہاں اکھیاں کدے نہ لائیاں نی۔ پنوں خان دی شان اک پاسے، تے اک پاسے خدا دی خدائیاں نی۔ مشہور جہان وچ ہوت میرا، عرش فرش دے وچ دہائیاں نی۔ او ستی غفلتاں وچ قصور مندا، ہو چل تھلاں وچ ہون صفائیاں نی۔ او سسی آکھیا اے پنوں خان اتوں، لکھ وارے جان قربان مائے۔ اجے شہر بھنبھور کی شور سنیا، شور سنے گا کل جہان مائے۔ لا کے اکھیاں دے ویر صبر کرنا، کتھے گیا ای عقل دھیان مائے۔ قصور مندا اساں تھلیں جاونا اے۔ ہو تے جیویں کربلا شاہ میدان مائے۔ تے سسی ماں نوں کی کہندی اے؟ سسی آکھیا ہو خواہش میری۔ ماں نوں کہن ڈئی اے۔ سسی آکھیا ایہو خواہش میری، وچ تھلاں دے بنے میری گور مائے۔ جیہڑیاں راہیں گیا پنوں خان میرا، پھڑاں اوہناں راہیں میں وی ٹور مائے۔ سرے یار دے جے میری جان چڑھ جائے، نہیں لوڑ جہان وچ ہور مائے۔ جیہڑی ہوئے منظور قصور مندا، ہتھ یار دتی میں تے ڈور مائے۔ او سسی ماں آکھیا، ماں کی کہندی اے؟ ماں آکھیا سسیے لگ اکھ، جان بجھ کے مورا کھا نہیں۔ او اک تھل تے جھل اجاڑ لکھاں، او اک توں جان دی کیچ دا راہ نہیں۔ او لمبے پندھ دراڈیاں دور واٹاں، پیدل جاونے دی اوتھے واہ نہیں۔ کلی جانے تیری قصور مندا، ہو تیرے نال کوئی ہور پناہ نہیں۔ تے ماں نوں سسی آہندی اے، سسی آکھیا او پناہ میری۔ ہیں؟ سسی آکھیا او پناہ میری، خاطر جس دی دو جہان مائے۔ او سنے جوڑیاں عرش تے جان والا، صفت لکھی اے وچ قرآن مائے۔ سسی آکھیا، سسی آکھیا او پناہ میری، خاطر جس دی دو جہان مائے۔ او سنے جوڑیاں عرش تے جان والا، صفت لکھی اے وچ قرآن مائے۔ ہن نہ رہساں، ہن نہ رہساں کیچ دے ول ویساں، میرا کیچ دے ول ایمان مائے۔ لکھاں جھل اجاڑاں تھیں کڈھ کھڑدا، او لکھاں جھل اجاڑاں تھیں کڈھ کھڑدا، قصور مند میرا پنوں خان مائے۔ او ماں آکھیا نی آکھے نہ لگنی اے، ایہناں ویلیاں نوں پچھتائیں گی توں۔ او شرع والیاں تیری جے گل سن لئی، وانگ شمس دے پوش لوائیں گی توں۔ جیوندا ہی رہو۔ تے کلمے غیر زبان تھیں بولنی اے، سولی وانگ منصور چڑھ جائیں گی توں، قصور مند توں شاہ سرمد وانگوں۔ ہو تے بھاویں اپنا سیس کٹائیں گی توں۔ سسی دا ماں نوں جواب دینا۔ او وانگ یزید کیا بیت مناونی اے۔ چڑھ کے۔ میریاں اکھیاں توں ہو جا دور مائے۔ ہائے ہائے۔ میں تے وحدہ لا شریک جاتا، ہوئی آں غیر تھی ہن مفرور مائے۔ او میرا یقین جے چڑھے حنیف بن کے، نصیحتاں تیریاں نوں کرسی چور مائے۔ او ڈنکا دین دا وجے قصور مندا، ہو سسی آکھیا اے دور دور مائے۔ ماں نے پچھیا نا، مینوں وی سسی دس کوئی راہ۔ اوہنے آکھیا، او جاویں کٹ پہاڑ مصیبتاں دے، جے توں یار دا وصل ضرور کرنا، بھانڈا خودی گمان تکبری دا، تے سٹ صبر دی مار کے چور کرنا۔ توڑ تک جے دسیا شک ماسا، خصماں تک دروازیوں دور کرنا۔ نی مائے، سرمے وانگ جاں رڑک نہ رہی عظمت، تدوں یار نے نظر منظور کرنا۔